من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محمد رسول اللہ والذین معه اشداء علی الكفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا صدق اللہ العظیم دا وسیعت زما بتا سو لازمی لکھے خاص پتنبیرات ملگرو دیوبندی لکھے دا وسیعت زما بتا سو لازمی لکھے خاص پتنبیرات ملگرو نقشبندی لکھے خاص پتنبیرات ملگرو شازلی لکھے اوچے میں دتن روح پرواز اکڑی ملگرو زما اوچے میں دتن روح پرواز اکڑی ملگرو زما بیا پکفن رات صفا محمدی لکھے خاص پتنبیرات ملگرو شازلی لکھے خاص پتنبیرات ملگرو دیوبندی لکھے دا وسیعت زما بتا سو لازمی لکھے خاص پتنبیرات ملگرو نقشبندی لکھے خاص پتنبیرات ملگرو شازلی لکھے چما پا قبر کی دفن کری بیا بداسیوں کے چما پا قبر کی دفن کری بیا بداسیوں کے بیا می دا قبر پا خازو مسلک حنفیوں لکھے بیا پتنبیرات ملگرو نقشبندیوں لکھے خاص پتنبیرات ملگرو شازلیوں لکھے دا وسیعت زما بتا سو لازمی لکھے خاص پتنبیرات ملگرو شازلی لکھے خاص پتنبیرات ملگرو دیوبندی لکھے ماد خادم نورزمان شاہ پلاس بیعت کڑ دے ماد خادم نورزمان شاہ پلاس بیعت کڑ دے ماد شیطان دا ایجنٹانو نباغیو لکھے خاص پتنبیرات ملگرو نقشبندیو لکھے خاص پتنبیرات ملگرو دیوبندیو لکھے ماد خادم نورزمان شاہ پلاس بیعت کڑ دے ماد خادم نورزمان شاہ پلاس بیعت کڑ دے ماد شیطان دا ایجنٹانو نباغیو لکھے خاص پتنبیرات ملگرو نقشبندیو لکھے خاص پتنبیرات ملگرو دیوبندیو لکھے دا وسیعت زما بتا سو لازمی لکھے خاص پتنبیرات ملگرو شازلی لکھے خاص پتنبیرات ملگرو نقشبندی او شازلی لکھے